الفِ تن میرا چشمہ ہوے تے میں مرشد ویکھنا رجا لکھ لکھ چشمہ میں ایک کھولا ایک کجا اتنا ڈٹیا او مینو صبر نہ آوے تے میں ہور کت ول بجا ہو مرشد دا میرے مرشد دا سونے مرشد دا دیدار یا باہو مینو لکھ کروڑا اجاہو بن چلایا طرف زمین دے یہ صرف علماء نو ہی سمجھ آنی بس صرف علماء نو سمجھ آئے گی بن چلایا طرف زمین دے عرشوں فرش ٹکایا گھر تھی ملیا سانو دیس نکالا اساں لکھیا جولی پایا رونی دنیا نینا کر چیڑے ساڈا یکے چت گھبرایا مسافر ساڈا وطن دوراڈا باہو دم دم غم سوایا بغداد شہر دی کی نشانی اچیاں لمیاں چیراں تن من
میرا پرزے پرزے جو درزی گل کپڑی پا کے تے میں رلساں سنگ فقیراں او بغداد شہر دے میں ٹکڑے منگ باہو کرسا میرا میرا